السلام علیکم ویورز، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ امید کردا سب ٹھیک ہووو گے، خوش ہووو گے۔ تے دوستو، اج نکلے آں باہر، ٹریکٹر لے کے آئے پھردے نیں جناب ڈرائیور صاحب لیزر واسطے۔ گندم دیاں کٹائیاں جیہڑیاں اوہ تڑا تڑ شروع نیں، اوہ گھٹ ای رہ گئیاں نیں جنہاں دی کٹائی رہ گئی۔ باقی تقریباً بنھیاں پئیاں نیں بھریاں، اوہ نکلیاں پئیاں نیں۔ کوئی رات دی بارش بورش ہوئی تے اوہدے وچ کم جیہڑا اوہ ڈسمس ہو چکیا اے۔ تے باقی ٹریکٹر چل رہیا ایتھے، چیسی اپنے والا۔ تے تھوڑا بہتا ایتھے گفتگو کردے آں، اوس توں بعد فیر آپاں چلے جانا، کیونکہ جگہ دے وچ فرق تسی ویکھدے پئے ہووو گے کافی اے۔ اس جگہ دے اتوں مٹی چکی ہوئی اے تے اس وجہ توں نا ایہہ کراس ٹریکٹر اتوں بھردا اے تے بھر کے لیا کے جس جگہ نیواں اے، اوتھے جا کے اس نوں چھڈدا ہیگا۔ دن وی لگیا کھلوتا اے۔ باقی ویکھدے آں، ایتھے آ کے بالکل ایہدا کراہ خالی ہو جاندا اے اس جگہ دے۔ ایہہ دیکھو، جگہ دے وچ کنا زیادہ فرق آ گیا ہیگا ایتھے۔ اس جگہ دے اتے مٹی چکی ہوئی اے تے اوہدی وجہ توں نا فرق بہت زیادہ اے۔ کراہ اجے تیکر خالی آ رہیا، اوہ اس جگہ دے اتے جا کے تھوڑا تھوڑا لگدا اے۔ دوبارہ فیر اتوں دی جدوں گھم کے آئے گا تے جیہڑی جگہ اچی اے، اوتھوں کراہ بھریا جائے گا تے لیا کے ایہہ جیہڑی جگہ تقریباً ساری نال نال تہانوں نظر آ رہی ہونی اے، ایہہ تقریباً اک گٹھ دا ایہدے وچ فرق ہیگا۔ تے ڈرائیور صاحب کہہ رہے سیگے بئی آؤ تے جھٹ تسی لواؤ ساڈے نال، لیکن آیا ہے مگر میں ہن بس ویڈیو شوٹ کرنی دوستاں واسطے تے آپاں چلے جانا واپس۔ ڈرائیور جانے، اوہدا کم جانے، اللہ دی سپرد۔ جے کوئی چاہ پانی دا کہہ جائے گا تاں دے جاواں گے آپاں پچھے، نہیں ہوئے گا تاں بس ماری رکھو گا۔ مٹی اڈی جا رہی اے تے باقی تہانوں چلدے آں پرفارمنس چیک کراؤندے جناب۔ جی دوستو، آہ دیکھ سکدے او ٹریکٹر دی کھچائی ماشاءاللہ بہت سوہنی ہیگی اے جی۔ تے ڈرائیور جناب سلنسر والے پاسے ویکھدا بئی دھواں نہیں ماردا پیا کتے، بئی ویڈیو شوٹ ہو رہی اے، نہیں دھواں نہیں ماردا، لیکن جدوں ٹائر پچھوں چھکیجنے آ نا جی، اودوں ایہنے دھوئیں دی لت وکھاؤنی آ۔ دیکھ، چیک کر سکدے او۔ اگر لیزر دے کراہ دے ٹائر لگے رہن گے تھلے تے فیر دھواں نہیں مارے گا۔ باقی جگہ دے وچ تسی فرق دیکھ سکدے او، کافی سارا اے جی ایہدے وچ نا ایتھے۔ ہن دوبارہ دوسرا چکر لے کے آندا ہیگا، فیر تہانوں دکھاؤندے آں بئی جے تاں کراہ دے ٹائر زمین تے لگے رہن گے تے ٹریکٹر دھواں نہیں مارے گا۔ جدوں لیزر کراہ دے پچھوں ٹائر چکے جانے نیں تے سرکار دی دھوئیں دی ایہنے لمب کڈھنی اے تے فیر اوہ مشکل ہو جاندا اوہدے واسطے ٹرنا، کیوں پچھوں آسرا ملدا نہیں گا ٹائراں دا، تے اس وجہ توں نا ایہہ۔ ایہہ تسی دیکھ سکدے او جی، شکر دوپہر دا لگا آ، سکی توری آ رہیا اے۔ ایتھے نا کافی جیہڑی اوہ، ایہہ پچھوں دیکھ ٹائر ٹپدے پئے تے ٹریکٹر نالے بریک ہون لگ پیندا اے۔ بالکل ڈرائیور صاحب اپنی سمجھداری نال سمجھایا کیتا بئی کچھ نہیں ہوندا ہیگا۔ جگہ دے وچ فرق کافی اے تے ٹائم دا کافی پے جانا اے۔ دیکھ لیو جناب، چل رہیا ٹریکٹر۔ لو بئی دوستو، تہانوں پرفارمنس چیک کرا دتی ٹریکٹر دی۔ ہاں جی، چیسی آپاں ہن ایسے واسطے لیا جی، ایسے کم واسطے جی۔ اوہ تسی تاں باکڑ تے پا چھڈیا نا بالکل ای۔ ہاں جی؟ کنے دا لے کے آئے؟ 26.5 لکھ دا لیا سی۔ ہاں جی۔ جدن لے آئے آں، تھوڑے دناں بعد ایہدا 1.5 لکھ روپیہ منافع دیندے سی۔ اچھا۔ صاف ستھرا ٹریکٹر سی، چابی نہیں سی پئی انجن نوں۔ ہن اسیں کوئی 4 سال چلاواں گے ایہنوں۔ ایڈی جلدی نہیں دیندے۔ ہاں جی۔ Okay, thanks for watching Punjabi Gottu.